تے چاچا، ایہہ تہاڈا جیہڑا ایہہ نال نال اگ وی چاچا ڈاہی جاؤ، میں تہانوں پھڑائی جانا۔ اچھا۔ جی دوستو، میں اورنگزیب بیگ اور اج تہانوں دساں گا ایتھے بن رہیا دیسی گڑ، بہت ہی مزیدار۔ میں کھا کے ویکھیا، گڑ بڑا اچھا بندا پیا۔ تے ساڈا پنجاب دی ثقافت ہیگی اے، جدوں دا کماد بنیا اودوں دا ہی ایہہ طریقہ گڑ دا جاری اے، جیہڑا اج وی اوسے طرح ہی ساڈے زمیندار جیہڑے نیں اوہ تازہ گنا لے کے، تازی روہ کڈھ کے، اس توں بعد اوہنوں کاڑھ کے تے اوہدا بناندے نیں گڑ۔ گڑ جیہڑا نا ایہہ صحت لئی وی اچھا ہوندا، اس لئی کہ چینی دے وچ کوئی 500 قسم دے کیمیکل پا کے بناندے نیں۔ تے ساڈے ایتھے دوست نیں، اوہ بنا رہے نیں گڑ، چاچے ہوریں بنا رہے نیں، نال اوہناں دے ہور دوسرے بھائی نیں۔ تے اوہناں کول اسیں پچھنے آں کہ گڑ دا طریقہ کار کی اے، اور خود وی جیہڑا نا ایہنوں اسیں گڑ بنا کے ویہنے آں کہ کنا کو مشکل کم اے۔ تے ویہندے رہو ویڈیو۔ السلام علیکم چاچا جی، ایہہ گڑ جیہڑا بنائی دا اے، ایہہ تھوڑا ایہہ دسو کہ سب توں پہلاں کی کری دا ایہدا؟ کماد توڑی دا؟ ہاں جی، کماد توڑی دا جی۔ فیر چھل کے تے فیر ایہہ ویکھ کے روہ کڈھی دی اے۔ روہ کڈھ کے تے فیر روہ ایہدے کڑاہ دے وچ پائی دی اے۔ تے جدوں کڑاہ چ روہ پائی دی، کنا کو ٹائم لگدا روہ کڑاہ چ تے فیر سنگھنی ہوندی اے؟ ایہہ جی کوئی لگ ہی جاندا گھنٹہ، ٹھنڈا شنڈا ہوندیاں نوں۔ تے اگ جیہڑی تیز رکھنی اے کہ گھٹ؟ نہیں، اگ تیز ہی رکھنی اے۔ ہاں جی۔ تے ایہدا جیہڑا بالن اے، اوہ وی تسیں وچے استعمال کر لیندے او، چھوئی شوئی؟ ہاں، بالکل، وچے سب کجھ استعمال کرنے آں۔ چورا چھوئی، کماد دا مال جیہڑا وچے ہی جمع کر لینے آں۔ تے فیر اس توں بعد؟ فیر گڑ بن جاندا، فیر کی اے کہ اوہدے چ پا لئی دا لکڑے دے وچ، اوہدے چ جیہڑا ہیگا دھول۔ گنڈ دے وچ۔ اچھا۔ گنڈ دے وچ پا کے تے فیر روڑیاں بنا لینے آں۔ ہاں جی۔ تے چاچا، ایہہ تہاڈا جیہڑا ایہہ نال نال اگ وی چاچا ڈاہی جاؤ، میں تہانوں پھڑائی جانا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈی عمر ویسے کنی کو اے؟ عمر کوئی 90 سال دے قریب جے۔ تے جدوں ایتھے سکھ ہوندے ہن، اودوں وی ایہہ گڑ انج بندا ہوندا سی؟ ہاں جی۔ سکھ وی بناندے ہوندے سن؟ ہاں جی، سکھ وی بناندے۔ اچھا۔ ہاں جی۔ تے تہاڈا کیہڑا پنڈ اے؟ ساڈے بزرگ اک نیں ایہہ۔ کالا چک، جتھے بڑی خسرو نی مسجد بنی۔ ہاں جی، ہاں جی۔ اک تے چھوئی ہوندی نا جیہڑی پنجاب پولیس والے لاہندے نیں، ایہہ اوہ نہیں، ایہہ گنے دی چھوئی لاہندے نیں پئے۔ میرا خیال اوہ محاورہ وی ایہدے توں ہی نکلیا دا کہ پولیس والے چھوئی لاہ دیندے نیں بندے دی۔ ایہہ ویکھو کس طرح گنا چھلی جا رہے نیں تے وچوں بہترین گنا نکل آیا۔ اس توں بعد ایہہ جائے گا ویلنے چ۔ لو جی دوستو، ویلنا چل پیا، گیڑا لا تا اے۔ اک دور سی کہ ڈھگیاں نال ویلنا گیڑدا ہوندا سی، ہن ڈھگے رہے ہی نہیں۔ لوکاں دے جیہڑے نیں اوہ جدید دور جیہڑی اے نا، اوہدے وچ ہلاں نال واہندے نیں ٹریکٹر نال۔ تے ایہہ ویلنا چل گیا پیٹر نال، تے ایہدے وچ گنے لا کے ویہنے آں اسیں وی، تے نال کرنے آں تجربہ کہ ساڈے بزرگ جیہڑے سن اوہ روہ کنج کڈھدے سن۔ تے میں وی بہہ گیا اللہ دا ناں لے کے۔ واہ جی واہ۔ آہ دیکھو جی، روہ اپنے آپ جا رہی اے۔ پیپے تھلے دو رکھے نیں ٹویا کڈھ کے، اک بھر جاندا تے دوجا کر دئی دا اگے۔ ایہہ لو۔ اچھا، اس توں بعد دوستو روہ جاندی اے کڑاہ دے کول۔ کڑاہ دے کول جا کے اوہ پیپا رکھ دیندے نیں تے جدوں وچوں اگلا جیہڑی روہ، جیہڑی اے نا گڑ بندا اے، اوہ جدوں کڑاہ خالی ہو جاندا تے ایہہ روہ وچ لد لیندے نیں تے اگ دا سلسلہ ایہہ جاری رہندا۔ تھلے اگ جیہڑی اے نا، اک بزرگ اوہناں بہائے نیں، اوہدا کم صرف اگ ڈاہنی اے۔ اچھا، مزے دی گل ایہہ کہ جیہڑا کماد دی چھوئی تے چورا اے نا، اوہ ایہدی اگ دے کم آ جاندا اے تے اوہدا فائدہ ہوندا کہ گند نہیں پیندا ایتھے، نہیں تے ڈھیر لگ جان چھوئی دے تے چورے دے، لیکن اوہ ایتھے ہی بل بُل جاندا اے۔ کیسا سسٹم زمینداراں نے بنایا۔ لو جی دوستو، ایہہ جیہڑا نا گڑ ویکھو بنن ڈیا، اتوں میل لاہی جا رہی اے۔ جیہڑا روہ دے اتے جدوں روہ پکدی اے نا، تھوڑا جیہا وچ سوڈا پایا جاندا، فیر اتے روہ میلی جیہڑی کچیلی ہوندی اے نا، اوہ ختم، اوہ اتے آ جاندی اے۔ اوہنوں چھاننی دے نال، پونی دے نال لاہ کے تے تھلیوں چٹا گڑ نکل آؤندا۔ ایہنوں کاڑھی جاندے نیں، جس طرح کہ بزرگاں نے دسیا، کوئی گھنٹہ کو لگ جاندا اک دھول نوں پکدیاں۔ ایہہ ویکھو جی، ایہہ گڑ ہن گیا پک، واہوا سنگھنا ہو گیا، لیکن ایہنوں ملی جانا اے، ایہنوں ہلائی جانا اے تاکہ بڑی چھیتی تھلے کڑاہ دے جڑ سکدا، یعنی خراب ہو سکدا، لگ جائے گا تھلے۔ ایہہ بزرگاں دا تجربہ اے، اوہ ایہنوں جیہڑا نا کردے رہندے نیں طریقے دے نال۔ ایہہ گڑ گیا جی پک، واہ! ایہنوں ہن فٹافٹ کڈھن دی کرنی اے تے لکڑی دا جیہڑا ہیگا نا کھٹ، اوہدے وچ پائی جانا تاکہ ٹھنڈا ہو جائے۔ ٹھنڈا ہو جائے گا، فیر ایہدیاں ڈھیلیاں بنا لین گے یا روڑیاں بنا لین گے گڑ دیاں، یا ایہدی شکر بنا لین گے۔ تے ایہہ جناب ویکھو تے کڈھی جا رہے نیں بزرگ چھیتی چھیتی ہتھ مار کے۔ تھوڑا جیہا پچھے، تھوڑا۔ ایہہ کنی دیر تک ریڈی ہونا جی؟ ایہہ 15-20 منٹاں دا۔ ویسے چاچا، ایہہ کیوں کردے؟ ٹھنڈیاں کری دے ایہنوں؟ ایہہ مطلب ٹھنڈیاں کروا کے کردے نیں۔ لو جی دوستو تے مترو، گڑ بن گیا تے بڑی نایاب چیز اے جیہڑی کہ بہت گھٹ ملدی اے، کیونکہ گڑ بنایا بہت گھٹ جا رہیا۔ لیکن اس دی وجہ توں دیکھو، لوکی گڑ ہتھوں ہتھ خریدن واسطے کھلوتے نیں تے ایہہ بزرگاں دا جیہڑا نا ٹھیک ٹھاک ایتھے رش لگا ہویا لوکاں دا، اور بزرگ ایتھے گڑ جیہڑا منگدا اوہنوں ویچ وی چھڈدے نیں۔ ایہہ سی اج دی ویڈیو، امید اے تہانوں اچھی لگی ہوئے گی۔ ہور وی تسیں لہندے پنجاب توں اچھیاں اچھیاں ویڈیو ویکھنیاں چاہندے ہو تے ایہہ چینل نوں سبسکرائب کر کے گھنٹی دا بٹن دبا لو تے ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، ہسدے وسدے رہو، رب راکھا۔